الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأما بنعمة ربك فحدث صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما الصلاة قال النبي صلى الله عليه وسلم من صلى علي مرة فتح الله له بابا من العافية میرے پاک رسول ارشاد فرماندے نے جڑا بندہ میرے اتے ایک واری درود پڑھدا ہے اللہ دے اتے عافیت دے دروازے کھول دیندا ہے مل کے پڑھو الصلاۃ والسلام روشن ہوئے تیرے آنے سے روشن ہوئے ہیں دو جہاں آقا تیرے آنے سے سر خدا ملا ہے ہم کو تیرے در پہ آنے سے سر خدا ملا ہے ہم کو تیرے در پہ آنے سے اور یوں تو کوئی عمل نہیں پر ہے کوئی عمل نہیں فرماندے نے بھی میں کوئی عمل نہیں ساڈے کو عمل کوئی نہیں لیکن سانو امید ہے کی امید ہے یوں تو کوئی عمل نہیں پر ہے امید یہ بچ جائیں گے حشر میں تیرا کہلوانے سے کہ حشر چساں بچ جانا ہے جدو سرکار نے آکھنا نا یا اساں آکھ چھڑیا جی اسی سرکار دے امتیاں سائیاں فرمانا ہے انہوں نے جان دے اللہ جل جلالہ دی حمد اور حضور دی بارگاہ دی اندر درود دا نظرانہ ہدیہ عقیدت و محبت پیش کرنے تو بعد میرے دوستو دعا ہے کہ اللہ تعالیٰ مینوں حق بولن دی اور تھانوں حق سنن دی توفیق عطا فرمائے۔
اللہ تعالیٰ اپنے پاک قرآن مجید ارشاد فرماندے نے وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ کہ اساں جدو تہاڈے اُتے اپنی نعمت کریے، نوازش کریے، احسان کریے تو دا چرچا کیتا کرو. تو جڈی وڈی نعمت ہوئے چرچا بھی اوڈا وڈا ہی ہوتا ہے. تو حضور ساڈے اُتے نعمت کبرا سب تو وڈی نعمت حضور نے تے اسی چرچا بھی ساریاں تو بڑا حضور دا کرنے. اور اکثر دنیا والیاں نوں یہ کو نہیں پتا کہ اسی حضور نال پتہ نہیں کڈا پیار کرنے. دنیا والے حضور دی قدر نو نہیں جان دے. میں اکثر بندیاں نوں ایک گل دسنا، اکثر احباب اسی آنے بیٹھے گل کردے رہنے کہ یار بندیاں نوں اجے حضور دی اگر بندے پڑھن نا قرآن مجید اور احادیث پڑھن تے بندیاں نوں پتہ لگے حضور دا مقام کی ہے. اجے تک حضور دے مقام نو بندے سمجھے ہی نہیں. اللہ حضرت عظیم البرکت بڑی کمال دی گل دے گئے تھے. آؤ فرماتے نے فرش والے تیری شوکت کولو کیا جانے خسروا عرش پہ اڑتا ہے پھریرا. یا رسول اللہ نہ بندیاں نو تو ہاڈے شان دا پتہ کوئی نہیں. یا رسول اللہ تو ہاڈے جھنڈے تے جبریل لائے نے. میرے سرکار دی آمد تے جبریل جھنڈے لاندا ہے. ستارے آسمان دے نیڑے آ جاندے نے. جنت دے پرندے حضور دے گیت گاندے نے. اللہ حضرت فرماندے نے دنیا والے تھانوں حضور دی شان دا جے پتہ کوئی نہیں. آپ فرماندے نے فرش والے تیری شوکت کولو کیا جانے خسروا عرش پہ اڑتا ہے پھریرا تیرا. میرے حضوروں نے بلیا کہ میرے حضور نے قدم زمین تے رکھے. اللہ تعالیٰ نے فرمایا اگے زمین پلیت ہے، اگے زمین ساری پاک نہیں. حضور نے قدم رکھیا. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا سنیا تیرا قدم زمین تے آ گیا ہے، جا ہن سنیا پوری زمین پاک کر چھڑی. اللہ حضرت آئیں فرماندے نے فرش والے تیری شوکت کولو کیا جانے خسروا عرش پہ اڑتا ہے پھریرا تیرا. میرے حضور دی شان بلیا جڑے حضور دی شان نو کچھ سمجھ گئے مکمل تے کوئی نہیں سمجھ سکتا. میرے حضور نے حضرت ابو بکر نو فرمایا ابو بکر میری ذات نو میرے رب تو سوا اور کوئی جان سکیا ہی نہیں. اور جنہاں نے میرے حضور دے کچھ سمجھے نا کچھ بھی کنہاں نو کچھ تھوڑی سمجھ لگ گئی ہے پھر انہاں آکھیا ہن بھاویں سونے ملن ہزاراں اساں نہیں یار وٹھانا. حضرت بلال نو بڑا ماریا انہاں آکھیا چھڑ جے سونے نے. انہاں فرمایا ہن نہیں چھڑنا. اور بڑی درد والی گل میں بندیاں نوں دسنا کہ حضرت بلال نو گائے دے جڑا چمڑا ہوندا ہے اون دے وچ سی کہ انہاں پہاڑ تو سٹیا تو وہ پھر تھلے جدو آئے نا تے زخماں نال چور آئے. انہاں کھول کے پوچھیا ہن لینا ہی نا. آپ نے فرمایا ایک باری سٹیا جے 100 باری بھی سٹو نہ اسے یار دا لینا. بلال تینوں تکلیف نہیں ہوندی تیرے بدن تے تینوں اینیاں ماراں دیندے نے. حضرت بلال حبشی فرماندے نے میرے سونیا من موڑیا میرا تن بدن تیری واسطے میرے سون. حضرت بلال فرماندے نے سونیا اجے تے مار دے نے جے جان بھی چلی جائے تے یار تو پرواہ کوئی. آپ فرماندے نے جے تو آڈا کیتا بھی ہے میرا تے الحمدللہ رب العالمین کیتا ہے. میرے سونیا
من موڑیا میرا تن بدن تیری واسطے میری سوچ وچ تیرے تذکرے میرا ہر سخر تیری واسطے میرے سونیا من موڑیا میرا تن بدن تیری واسطے میرے سونے اور جنہ نے میرے حضور نال بیلیا عشق کر لیا ہے جنہ حضور دی آمد تے سی ذکر کرنے جنہ حضور نال عشق کیتا ہے بیلیا حضور دیاں گلاں کیتیاں نے پھر سائیاں مقامے دیتا ہے بلال ہوئے جنہوں گلیاں دے وچ بچے گل دے وچ رسی پا کے تے بیلیاں گلیاں دے وچ لے کے پھر دے نے اجوئی بلال ہے میرے حضور نے فرمایا بلال کعبے دی چھت اتے چڑھ جا چڑھ کے بندیاں دس جنہ حضور نال محبت کر دے نے سائیں عطا کنہ کر دے حضرت بلال حبشی کعبے دی چھت تے چڑھ گئے نے تے میں اکثر ایتھے گل کرنا کعبے دی چھت تے چڑھ کے آپ چودھریاں والو ویندے نے وڈے وڈے چودھری تھلے نے تے غلام بلال تے آپ فرماندے نے خس خس قدر نہیں میرا تے میرے صاحب نو بڑیاں میں گلیاں دا روڑا کوڑا مینوں محل چڑھایا حضرت بلال حبشی کعبے دی چھت تے کھڑے ہو گئے نے یا رسول اللہ میں جتھے بھی اذان دیتی ہے سونیا میں منہ کعبے وال کیتا ہے اج کعبے دے اتے چڑھیا آیا سونیا ہن دسو منہ کدے کراں حضور نے فرمایا بلال اگے منہ کعبے وال کرنا ہے اج منہ کعبے دے کعبے وال کر لے اے میرے حضور دی شان ہے بیلیا حضور کعبے دے بھی کعبے تا واسطے تے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت اشاہ امام احمد رضا خان فاضل بریلوی بولے تے آپ فرماندے نے حاجیو کہ شہنشاہ کا روزہ دیکھے ارے کعبہ تو دیکھ لیا اب کعبے کبھی کعبہ دے بیلیا دعائے کیتا کرو اللہ سونیا سانو حضور نال عشق کرن دی توفیق عطا فرما جنہ بندیاں کول حضور دا عشق کوئی نہیں ہو بندے کامل ہی نہیں انہاں دا ایمان ہی نہیں کامل جنہیں بندے نالو جڑے بندے نو حضور نال کامل عشق نہیں ہر شے پیچھے رہ جاوے اگے ہوے تے یار دا نہ ہوے اللہ تعالیٰ تھانوں تے مینوں حضور نال پکا تے سچا عشق کرن دی توفیق عطا فرمائے جڑے عشق دے وچ کھوٹ ہوے او عشق مڑ عشق تے نہیں ہوندا نا جے یار دے نام تے کوئی گل کرے بندہ پھڑ کے نہ تے مڑ عشق نہیں ہوندا اللہ تعالیٰ تھانوں تے مینوں انج دا عشق عطا فرمائے واخر دعوانا